گیا جس ویلے سرکار صلی اللہ علیہ وسلم دا غلام بن گیا کہتے ہیں او جڑے ہاتھ سرکار دے لگے سن نا فرمایا رات دی گل پہ پوچھنا نا بھی آ بال کیوں نہیں کٹاندے فرمایا وہ گل سن سرکار صلی اللہ علیہ وسلم نے ید اللہ والے ہاتھ لائے تے ایتھے سرکار نے ہاتھ لا کے فرمایا بہت سونی آواز ہے بہت سونی آواز ہے بہت سونی آواز ہے کہتے ہیں اس دن تو میں بال ایتھوں نہیں کٹائے باقی سارے سندھ وال کٹانا ہے لیکن جنہ والا تے میری سرکار دے ہاتھ لگ گئے نے او میں بال کبھی نہیں کٹوائے فرمایا اے حکمت یہ دی صحابہ نے تیری سرکار کے نال پیار کیتا ہے اور سیف اللہ سن کرے سرکار صلی اللہ علیہ وسلم دی اللہ دی تلوار سرکار نے صحابی انہاں ٹوپی دے تلوار سیتے سن سرکار ٹوپی مبارک دے تلوار جنگ زورا دے جناب کافر پہ لڑتے نے مارن واسطے جناب بندے کٹتے جا رہے ہیں خیال آیا کہ اج کی گل ہے اج کی وجہ ہے سانو شکست ہونے لگی ہے آپ نے خیال کیتا سر تے ٹوپی کوئی فرمایا ٹوپی لگو ٹوپی کتنے گئی میری کچھ بندے آکھا جناب ایتھے مرنے مرانے دا کام ہویا ہے کافر سانو مارنے میں تسی ٹوپی دی تانوں پئی ہے اور فرمایا تاں تے اسی پیچھے جا رہے ہیں نا تاں شکست والے پاسے جا رہے ٹوپی لگو کتنے جس ویلے ٹوپی لگی نہ سر تے ٹوپی رکھی اللہ تعالی نے اودے صدقے پھر فتح عطا فرما دی جس ویلے فتح مل گئی نا بعد چ ماں کہ جناب یہ کی گل ہے ادھر جنگ زوراں تے تسی ٹوپی لاندے پھردے سو فرمایا ایک ٹوپی عام نہیں اے دے اندر سرکار صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک سن سرکار صلی اللہ علیہ وسلم دے بال مبارک سن انہاں دی برکت دے نال اللہ تبارک و تعالی نے سانو فتح عطا فرما دی صحابہ تے اج سرکار نال پیار کیتا ہے اج محمد سرکار صلی اللہ علیہ وسلم دے نال کیتی ہے اے لوگ کہتے ہیں جناب صحابہ نے میلاد منایا صحابہ نے میلاد کم کیتا ہے میں کہ بابا جی ساڈے امیر المجاہدین فرماندے ہوندے سن او جنہ جاناں دے دتی نے انہاں جھنڈی پیچھے بچا کے رکھنی سی ہیں او نہ جھنڈی پیچھے بچا کے رکھنی سی وے جان پر جناب دے دو تے جھنڈی بہت قیمتی ہے نہیں گاڑی انہاں کو اس دور وچ یہ کم ہے ہی نہیں سی رواج نہیں سی اس طرح دا اگر جھنڈیاں ہوندیاں تے صحابہ اکرام اس ویلے کیوں نہ لاندے او بھی جھنڈیاں لاندے او بھی لائٹنگاں کردے لیکن او دور